اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، وعلى آلك وأصحابك या सय्यदी या ख़ातमन नबिय्यीन। तमाम अहबाब एक मरतबा फिर भी सोने पाक नबी दी ज़ात अक़दस ते उत्ते दुरूद और सलाम पढ़ गिनो, कोई ज़ुबान खामोश ना रहो। الحمد لله رب العالمين وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. كما قال صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. तमाम अहबाब एक मरतबा फिर भी सोने पाक नबी दी ज़ात अक़दस दे उत्ते मुहब्बत नाल, ज़ौक़ नाल, शौक़ नाल, अकीदत वाले समंदर दे अंदर गौता ला ला के दुरूद और सलाम पढ़ गिनो, कोई ज़ुबान खामोश ना रहे। बरादरान इस्लाम, वाजिबुल एहतराम, काबिले सद एहतराम, खुसूसन बानियानी महफिल जनाब मोहतरम मलिक मोहम्मद अल्लाह दिता साहब,
جناب محترم ملک محمد اللہ رکھا صاحب، زیوکار علماء کرام، حفاظ کرام، قارئین کرام، بالخصوص جناب محترم حضرت علامہ مولانا قاری محمد عبد الرحمن صاحب، اور اسٹیج کی زینت تمام حفاظ کرام، قرآن حضرات، اور اس ایسال ثواب کی محفل کے اندر موجود تمام معززین و حاضرین و سامعین، بزرگوں اور بھائیوں، اللہ رب العالمین دی نہایت ہی سچی کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں دوجھے سپارے دے تریجھے رکوع دی چوتھی آیت مبارکہ دی تلاوت کی تھی۔ دعا ہے کہ اللہ رب العالمین میں عاجز کو حق سچ کلمات بیان کرن دی، اور اس واعظ و نصیحت بعد اللہ کریم اسا سارے کو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سب تو پہلے سارے بھائی مل کے دعا مانگو کہ اللہ کریم اپنے لطف و کرم دنال جناب محترم حاجی محمد احمد بخش صاحب دی کامل بخشش فرمائے۔ اللہ کریم انہاں دے تمام تر صغیرہ کبیرہ گناہ معاف فرما کے جنت الفردوس دے اندر اعلیٰ تو اعلیٰ مقام عطا فرمائے۔ عزیزان محترم، جی میں سٹیج دیتے علماء کرام موجود ہیں، فقیر یا بندہ میری ضرورت تو کوئی نہ ہے، لیکن حکم کی تو نے میں حاضر تھی گیا ہوں، جے کر توارے کل میں آ گیا زور لا کے لچھے دار تقریر کران، زور لا کے قرآن پڑھا، تے تُساں میں بالکل چپ کر کے بیٹھے رہو، نہ میں کو سنا مڑ دی چاہتا سی، نہ تو کو سنا دی چاہتا سی۔ میں بالکل سادہ جیا انداز سی فقیر جیا بندہ جیندہ دل قرآن سن کے ٹھر پوے نہ اوہ واقسی جا سبحان اللہ۔ اپنی توہاری اور اس مرحوم دی بخشش دا ذریعہ سمجھ کے دنیا دے کہیں وزیر اعظم دا ذکر نہیں کرنا، دنیا دے کہیں صدر دا ذکر نہیں کرنا، علاقے دے چیئرمین، علاقے دے ناظم دا ذکر نہیں کرنا، کین دا ذکر کرنے؟ اگر ذکر کرنا ہی ہے یا اللہ دا قرآن سنامنے یا حضور دا فرمان سنامنے۔ میں نے جڑے چپ کیتے بیٹھے ہو تھوڑا جی اللہ کیا کچھ سبحان اللہ، میں ذریعہ کی بیا زور لاؤ چاہ اللہ کیا کچھ سبحان اللہ۔ عزیزان محترم، میں کو حکم فرمائے نے ادھا گھنٹہ 10-12 منٹ میں گزر گئے، توجہ ہے بھائی؟ خالق کائنات نے قرآن کریم دے اندر ارشاد فرمائے مومن ہے دے بھامے منافق ہے، کافر ہے دے بھامے مسلم ہے، سکھ ہے، یہودی ہے، نصرانی ہے، کائنات دے کہیں بھی مذہب دے نال تعلق رکھیں دے، کہیں بھی دین دے نال تعلق رکھیں دے، کہیں بھی فرقے دے نال تعلق رکھیں دے، کہیں بھی مسلک دے نال تعلق رکھیں دے، کہیں بھی زبان دے نال تعلق رکھیں دے، کہیں بھی قوم دے قبیلے دے نال تعلق رکھیں دے، نبی دا پتر دے بہمیں ولی دا پتر، غوث دا پتر دے بہمیں عبدال دا پتر، کائنات دے اندر جیڑی ویزی روش ہے اللہ نے دنیا دے اندر بھیجیے یا پیدا کیتے سب دے ہوتے موت آؤں۔ کیوں کر کے سارے اتنے نہیں آمد تھوڑا جہاں اللہ کیا کھنا یار سبحان اللہ۔ ہر انسان دے ہوتے موت آمنی ہے، کل نفس ذائقۃ الموت، ہر سی روح شاید ہوتے موت آمنی ہے، لیکن لوگوں اللہ دی قسم چاہ کے بیادہ موت دے اندر فرق ہے، موت دے اندر فرق ہے۔ کیا مطلب ہے؟ مولوی دی موت دے غیر عالم دی موت بھئی ہے، نا ہی فرق نہیں کرنا۔ بندہ کہتے ہیں عالم صاحب 4 گھنٹے بیان کریں دے، 2 گھنٹے کریں دے، 3 گھنٹے قرآن سونا پڑھ دے، ان دے ہوتے موت بھئی ایسی جڑا غیر عالم ہے ان دے موت بھئی ایسی نا۔ فرق کیا ہے؟ فرق علم دے نال نہیں ہونا، فرق عمل دے نال ہونا ہے۔ فرق ایندے نال نہیں ہونا کہ سر دے ہوتے دستار لچھے دار تقریر بیٹھا کریں دے، فرق ایندے نال ہونا کہ دل دے اندر عشق مصطفیٰ کتنا ہے، دل دے اندر محبت مصطفیٰ کی کیا مطلب ہے؟ یاد رکھو بے نمازی دی موت بھئی ہے، اذان ہوندی پئی ہے نماز نہیں پڑھدا، این ظالم دی موت بھئی ہے، اور ادھرات کو مسلح دے ہوتے کھڑے ہو کے عبادت کرن والے دی موت بھئی ہے، شراب پیمن والا شراب پیتی کھڑے نہ ماں دی سنیان نہ بھین دی سنیان نہ دھی دی سنیان ہے، جن اے بدبخت مر گیا این دی موت بھئی ہے، جن حلال
دے حرام دے اندر فرق کریں دے ان دی موت بھئیے لوگوں مال اللہ دیتے لیکن زکاة نہیں دیندہ یہ ظالم دی موت بھئیے اللہ نے فصل لیتی ہے زمین لیتی ہے فصل وہیں دے 10 من 30 من 50 من 100 من ایکڑ دے وچوں جے دے لیکن عشر نہیں دیندہ یہ ظالم دی موت بھئیے جڑا عشر لے وے ان دی موت بھئیے اللہ دی قسم جا کے پیا تھا جڑا حلال کو حلال سمجھے حرام کو حرام سمجھے یہ مومن دی موت بھئیے آقا دے گستاخ دی موت بھئیے آقا دے بے ادب دی موت بھئیے آقا دے نافرمان دی موت بھئیے نمازہ نہ پڑھن والے دی موت بھئیے زکاة نہ دیون والے دی موت بھئیے اور اللہ دے رسول دے حکم دی نافرمانی کرن والے دی موت بھئیے لوگوں ذرا بے پسے آؤ کتاب دے صفحے دا بیا رخ دا پلٹ کے دیکھو اللہ دی قسم آدھرات کو نمازہ پڑھن والے دی موت بھئیے مسلح دے ہوتے کھڑے ہو کے قرآن پڑھن والے دی موت بھئیے زکاة دیون والے دی موت بھئیے شراب کو نفرت کرن والے دی موت بھئیے جغل خوری نہ کرن والے دی موت بھئیے اور میاں اور سود دا لین دین نہ کرن والے دی موت بھئیے رشوت نہ دے دے نہ کھندے ای دی موت بھئیے معلوم ہو گیا رب کعبہ دی قسم چاہ کے بیا تھا آقا دے گستاخ دی موت بھئیے آقا دے بے ادب دی موت بھئیے جہاں ہر زندگی دلمہ اللہ اور اللہ دے رسول دے حکم دے مطابق گزارے آقا دے حبدار دی موت بھئیے آقا دے نال محبت کرن والے دی موت بھئیے جہاں گناہ کار مردے لوگوں اللہ دی بھی لعنت ہی دیئے اللہ دے فرشتے دی بھی لعنت ہی دیئے میں قرآن دے اندر پڑھے جنہاں آقا دے نال محبت کی دیئے آقا دے نال وفا کی دیئے روح نکل دی بعد دے اندر فرشتے پہلے سلامیہ پیش کریں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت میرے زور کوئی دیکھو دے اپنی سبحان اللہ کوئی دیکھو شاہ ایویں نہیں جڑے جاگ دے بیٹھے ذرا ہاتھ چاہ کے رکھو نا سبحان اللہ مسجد نبوی 1,24,000 انبیاء کرام دنیا دے ہوتے بھیجن نہ سارے نبی ورگا کوئی نبی ہے نہ سارے نبی دے غلامہ ورگا کہیں نبی دے غلام توجہ ہے نا بھائی مسجد نبوی ہے صحابہ کرام نے میں گھیرا پاتا ہوں اے جیوں میرے منٹ مکسے میں تقریب بند کر رہا مطلب دوسرا کو سپی کر پتہ چمبڑ ویسی مولی کرنا اے صحابہ کرام نے گھیرا پاتا ہوں اللہ دے محبوب درمیان دے وچ موجود ہے کدا 24 دا چاندر بیٹھے ہوئے 24 دی رات ہوئے جھاڑ نہ ہوئے بادل نہ ہوئے تے بندہ ایمیں چاندر کو جو دیکھے نا تکلیف تھی دی نہیں تھی دی اچھا دین کو بندہ سورج کھڑ کے دیکھے تکلیف تھی دی نا 24 دا چاندر ہوئے بندہ ایمیں دیکھے کڑا دل منگ دے بندہ دیدہ رہ میں دل منگ دے بندہ دیدہ رہ مجھے اللہ دی قسم چاہ کے بیانا آقا اپنے غلامہ دے وچ ایویں سونے لگ دین ایویں سونے لگ دین جی میں 24 دا چاندر ستارہ دے وچ سونے لگ دین جی میں 24 دا چاندر ستارہ دے وچ سونے لگ دین توجہ ہے بھائی انتہائی سادے الفاظ ہے ایمان والا سنو مسجد نبوی شریف دے اندر تیرے اور میرے پاک نبی تشریف فرمائیں جلوہ گاریں آقا دے حبدار بھی موجود آقا دے نال پیار کرن والے بھی موجود مسجد نبوی دے اندر تشریف فرمائیں میرے مسلمان بھائیوں اس روح زمین دے ہوتے دو حرامن ایک حرم مدینہ المنورہ دے اندر بیا حرم مکہ دے اندر جہاں مدینے والا حرم ہے اونے متعلق میرے نبی دا فرمان ہے فرمایا صلاۃہ مسجدی ب50,000 صلاة جڑا آقا دی مسجد اندر ایک نماز پڑھے اللہ 50,000 دا ثواب دے دے ایک حرم جکو بڑا بڑا والا بھی نبی ہے مزدوری دے کر والا بھی نبی ہے
کیڑا حرم ہے مکہ دے اندر کعبۃ اللہ ہے کیڑا کعبۃ اللہ چوتھا سپارہ ہے پہلا رکوع دے چوتھی آیت مبارکہ ہے پر ایویں نہیں پڑھتا یار خیرات منگسا دعا منگو اللہ میری تلاوت کو قبول فرما مل اللہ میری تلاوت دا ثواب حاجی احمد بصاب دی روح کو بچا میں آمین قرآن کیا فرمایا ڈاڑا انسان کی ایک آیت پڑھے میرا سارا وجود گرم تھی گئے تو شرطی نہیں حلائی جائے ذرا اللہ کیا کھو جائے سبحان اللہ سوڑیار آقا مسجد نبوی دے اندر تشریف فرمائے آقا دے غلام بھی تشریف فرمائے قانن آ غلام جنت دل دے اندر اللہ نے ایمان کو تحریر کی دے او غلام نیار فرمایا ایمان کو لکھ چھوڑے اللہ نے ایمان کو رکھ چھوڑے ایمان کو تحریر کر چھوڑے سوئے پاک نبی نے فرمایا میرے وفاداروں جان ساروں جنت حقداروں جی یا رسول اللہ صحابہ تسا جنت ڈٹھی نہیں میں بیان کی دے تسا قبول کی دے تسا جہنم ڈٹھی نہیں میں بیان کی دے تسا قبول کی دے میں اللہ دا پاک نبیاں میں بیان کی دے تسا ایمان کھن آئے آؤ صحابہ اج ایک بیا بیان کرے ناری دے ہوتے بھی ایمان کھناؤ آقا کڑھا بیان ہے صحابہ کی دنیا دے ہوتے دوسرہ دے لوگن ایک مومن دے بیا بیمان ہے ایک ایمان والا ہے بیا خیر ایمان والا ہے جتا کوئی مذہب نہیں کوئی دین نہیں آقا بیان فرماؤ اور میں نے صحابہ جی میں بندے لوگ قسم دے ہرائی میں موت بھی ڈھو قسم دی ہے جی میں بندے لوگ ترا دینا جی میں بندیاں دیا کیٹا کریاں ڈھوئنا جی میں موت دیا کیٹا کریاں بھی ڈھوئنا موت دے ایک سام بھی ڈھوئنا موت بھی ڈھو تہاں دیئے آقا او کی میں پر میں نے صحابہ جب پد وقت بندے دی روح قبض ہو دیئے جب ایمان بندے دی روح قبض ہو دیئے جب بے نمازی دی روح قبض ہو دیئے چہرے دے تھپڑ مارن والے دی روح قبض ہو دیئے اپنے دی گستاخی کرن والے دی روح قبض ہو دیئے حصانہ دیمن والے دی جن روح قبض ہو دیئے جن ماں دے پاک دے گستاخ دی روح قبض ہو دیئے اپنیاں جیلیاں پترہ دے ناچے داد کروا کے دھیاں کو مرحوم لکھی کھڑے جن ظالم دے ہوتے موت آدھیے شراب پیمن والا نہ ماں دی سویانے نہ بھیڑ دی سویانے نہ دی دی سویانے جن بد بخت دے ہوتے موت آدھیے روڈ دے ہوتے کھڑے ہو کے برس مار مار کے
اور لوگاں دیاں دھیاں دے سہاگ ہو جان والا گھراں دے وچوں چھوٹے چھوٹے بالاں دے روڑ دی آواز پئی آندی ہے لوگوں کی قاتل دی موت پئی ہے آدھ رات کو لوگاں دے گھراں دے دیواراں کو ٹپ کے لوگاں دیاں دھیاں دے بھیڑی دیاں عزتاں کو تار کرن والا ای ظالم دی موت پئی ہے نمازاں نہ پڑھن والے دی موت پئی ہے ظالم دی موت پئی ہے چوری کرن والے دی موت پئی ہے ڈاکے مارن والے دی موت پئی ہے صحابہ میں اللہ دے نبی دی نبوت تے ایمان نکھن آمن والے دی موت پئی ہے میں اللہ دے نبی دی نبوت دے رسالت دے سیرت دے صورت دے علم دے مقام دے درجات دے بلندی دے تقدس دے عزت دے عظمت دے انکاری دی موت پئی ہے پر میں نے صحابہ جب اتنا ظالماں دے اوتے موت آ ونجے اللہ دی بھی لعنت تھی نہیں ہے اللہ دے فرشتیاں دی بھی لعنت ہوندی ہے اتنا ظالماں دی موت کی ہے جی میں بندہ مل مل دا کپڑا چا کے ریشم دا کپڑا چا کے کنڈیاں دے اوتے سٹے پر بندہ کپڑا چھکے تے میاں کپڑے دے پلے کچھ نہیں رہندا اتنا ظالماں دی موت ایویں ہے آقا دوجھی موت کیڑی ہے میں نے صحابہ جڑا رات کو کھڑے ہو کے قرآن پڑھے آدھ رات کو کھڑے ہو کے قیام کرے قیام دے اندر قرآن پڑھے آدھ رات کو کھڑے ہو کے رکوع کرے سجود کرے اے میرے بندے دی مومن دی موت بھئی ہے ہنا دے متعلق دا قرآن بیان کی دے جا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا خلقت هذا باطلا اجڑ تو میں اپنے والے صاحب وہ قرآن پڑھے لوالی میں چڑھے انہاں اللہ دی قدر جلے قرآن پڑھے نا ای میں معلوم پھلے رب دی رحمت نزول پہ تھے ان جنہاں قرآن سن کے دل ٹھنڈا بھی اوہاں کو سبحان اللہ پاک چپ بیٹھے رہو ذرا ہاتھ جا کے آنکھو جو سبحان اللہ میرے پاس حضرت صاحب تشریف کے نسل او ڈھیر سونا بیان کرتے ہیں میرے کو تو ہمیں ککھ نہیں آتا بار سونے یار سونے پاک نبی نے ارشاد فرمایا او میرے وفاداروں جان سارا جنت حقداروں جی یا رسول اللہ پر میں نے صحابہ مومن دی موت مومن دی موت بھئیے آقا مومن دی موت کی میں ہے ایمان والو ہر حدیث مبارکہ سن کے دیکھو میرے پاک نبی دا فرمان ہے پر میں نے صحابہ جنہاں میرے نیک امتی دی موت دا وقت قریب آنے اللہ دے نیک بندے دی موت دا وقت قریب آنے جوان بستر دے ہوتے لیٹا آنے بستر مرگ دے ہوتے موجود ہونے جڑے ویلے حضرت جبرائیل امین روح قبض کرنے خاطر پہ آنے ہونے خالق کائنات صد مرن نو میرا اسرائیل ٹھہروان رکوان اللہ کیوں رکوانیا کیوں ٹھہر وانیا اللہ پہلے بھی تو روح قبض کرنا یہودی تو روح قبض کرنا عیسائی تو روح قبض کرنا بیمان تو روح قبض کرنا کافر تو روح قبض کرنا ہندو تو روح قبض کرنا اللہ آج میں کو کیوں پیا روکنے اللہ فرمائے ہو میرا اسرائیل پہلے بیمان ہونے نہیں آج میرے محبوب دا وفادار ہے پہلے بیمان ہونے نہیں آج میرے محبوب دا وفادار ہے میرے محبوب دا حبدار ہے جگر جملہ بٹاوا آج میرے محبوب دا یار ہے میرے محبوب دا دوست ہے جنہیں میں اللہ دوستی دا حکم دیتے ہیں کیا اور میں یہاں کوئی
اللہ فرمے دے اج میرے نیک بندے دی روح قبض کر لیے اللہ کی میں منیا اللہ فرمے دے کلہ نہ منو پروٹوکول دے نال منیا کلہ نہ پیا منیا سارا جلوس نہ اللہ منیا قافلہ نہ اللہ منیا اللہ کے گناہ اللہ منیا اللہ فرمے دے میرا اسرائیل اج جنت دے وچوں انہاں فرشتے کو نہ اللہ جڑے فرشتے میری توحید کھڑے بیان کریں انہاں فرشتہ کو نہ اللہ جڑے میں اللہ دی توحید دا بیان کھڑے کریں میں اللہ دی وحدانیت کو بیان کھڑے کریں میں اللہ دی پاکیزگی کو بیان کھڑے کریں میں اللہ پاک دی اکائیت کو بیان کھڑے کریں میں اللہ پاک دی عبادت کھڑے کریں جنہ دا ہت کو بیان کیڑا فرمایا اللہ اسرائیل جنہ دا اے بیان ہے میں رب ابتدا تو بھی پاکا میں انتہا کلوں بھی پاکا 500 فرشتہ نہ اللہ نہ لئی میں نبیہ کوئی حکم ہوئے اللہ فرمیدہ اسرائیل خالی ہاتھ نہ منگے اللہ کیڑی شے چاہ کے منیا اللہ فرمیدہ اسرائیل انہا 500 فرشتہ دے ہتھا دے اندر آج ایک گلدستہ دے ایک گلدستہ دنیا دے گلدستے دا نہیں یار انہاں گلدستے دے اندر کئی پھل موجود ہیں ہر پھل دے ہوتے کئی پتیاں موجود ہیں مت ہر پتی دے وچوں 70 قسم دی خوشبو پیاں دی ہے ہر پتی دا 70 قسم دا رنگ ہے اللہ فرمیندے اسرائیل انہاں کو بھی نہ اللہ کے ونج میرے بندے دی روح دا قبض کر کے آویا ایمان والا حضرت اسرائیل 500 فرشتے کو نہ اللہ کے مرن والے دے قول آنن مرن والے دی سران دیا لے پاسو بے وین جر مرن والے دی سران دیا لے پاسو بے کہ دے مرن والے دے نال گفتگو کرن اللہ دا بندہ او اللہ دا نیک بندہ تو دنیا دے اندر چنگے اعمال کریں دا رہ گئے دنیا دے اندر اچھے اعمال کریں دا رہ گئے دنیا دے اندر نیک کم کریں دا رہ گئے الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر چنگے اعمال کریں دا رہ گئے چنگے عملہ دی تلقین کریں دا رہ گئے صبر کریں دا رہ گئے ذرا اکھ کھول دا صحیح کھول دا صحیح ذرا آنکھ کھول دا صحیح جڑے ویلے مرن والا آنکھ کھولیں دے یار سامنے نظر کیا ننا 500 فرشتہ ہتھاں دے وچ گلدستے چاہ کے دے انتظار کھڑے کرے ننا کہے ویلے روح نکلے ہی ایکو گھنو منیو جنت دے اندر اور حضرت اسرائیل علیہ السلام فرمائنا اللہ دا بندہ تو دنیا دے اندر چنگے کم کرے دا رہ گئے دنیا دے اندر چنگے اعمال کریں دا رہ گئے اج دیکھ دا صحیح فرشتے تیرا استقبال پہ کریں تیری پاک روح دا استقبال پہ کریں کیونکہ تو عمل چنگے کریں دا رہ گئے ایمان والا حضرت اسرائیل علیہ السلام مرن والے دے نال بے کے جڑی گفتگو کریں اللہ قرآن چ بیان کی جنہ روح ہوئے قرآن سناؤں آقا تے ذات بلند آواز نال درود پڑھو میں اللہ دا قرآن سناؤں جی آقا تے ذات ایک طرف درود پڑھائے ٹائم دا پورا تھے کہ چلو جیتے ایمان یا دا ہی گریڑی رکھو ذرا حضور دی ذات بلند آواز پھر پڑھو چا درود پڑھو چا حضرت اسرائیل علیہ السلام ان سیران دی علیہ پاس اٹھائے کہ گفتگو بیٹھے کریں اللہ ان گفتگو کو قرآن جو بیان کی تھے
میں کو باویں 2 گھنٹے کول ویسو سنے سا بولا ڈوڑے آنے نہ میں کو ٹپے آنے نہ میں کو اشعار نے جڑے قرآن سن سکدے بھی اوہ سبحان اللہ جے کر تم قرآن سن کے خوش ٹھیک ہوندے وے تے قرآن سن کے اکھی وچوں نیر ہی نکل آوے تے اللہ تواڈے متعلق قرآن وچ بیان کیتا سناواں چا ایویں نہیں ہن پہلے ایو سنے سا جڑے آدھے سنا چا اللہ کے سبحان اللہ ربنا آمنا فاكتبنا مع الشاهدين ایسا سننی ہے نا اللہ فرمائے وَإِذَا سَمِعُوا ترجمہ کرے سا وَإِذَا سَمِعُوا جڑے ویلے سنن قرآن جڑے ویلے سنن اس دے ایزان دے وچ پڑھ کے ایزان جڑا ہے حال دے استقبال محمد استعمال کرنے والا ماں موجود ہے اللہ فرمائے وَإِذَا سَمِعُوا جڑے ویلے قرآن سنن ما انزلا جو نازل تھے ترا اعینہم سونے نگاہ نبوت اٹھا کے دکھائے کائن میں سمجھے کائن میں سمجھے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ سنے جڑے ویلے قرآن سنن جڑا اساں پر اذا دینا ترا اعینہم سنے نگاہ نبوت نال لکھائے اے سارا عقیدہ حضور زندہ ہمیں روزے وچ اللہ فرمائے سنے ترا اعینہم ذرا لکھائے سوڑا لکھا ہے جو حضور اتھے نا تیگو غلامہ دی اکبر تفید من الدمع اکھی میں جو آنسو ہن مما عرفو من الحق حق من کے آدھے بینا کیا یقولون ربنا آمنا اللہ تیرے محبوب دے ہوتے جڑا قرآن نازل دے منی بیٹھی ہے منی بیٹھے ہیں وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا اللہ فرمائے جڑ ایمان والے قرآن سننا ایمان گھڑدا نہیں زادتهم ود دے جنہ ایمان ود دا بیوا کرو ہائے ہائے حضرت اسرائیل علیہ السلام کی سیران دی علیہ پاس بیٹھن سیران دی علیہ پاس بیٹھ کے نا تے ہن بیان پہ کریں سونیال جناب حضرت اسرائیل علیہ السلام فرمینن او اللہ دا بندہ دنیا دے وچ رہ کے چنگے کم کریندا رہ گے چنگے اعمال جو کریندا رہ گے او اللہ دا بندہ جڑ اذان تھی پویا بستر چھوڑ دینا کم چھوڑ نہ ہوئے جرا اللہ دا صد آمنیا مت پہلے نماز دے خاطر منیا ایمان مانو کیڑا اللہ دا صد دے سنا وجہ یہ میں نے در اللہ کہہ دو کیڑا اللہ دا صد ہے اللہ دا صد آندے اے اللہ دا صد آمنیا مومن کو سکون نہیں آندا حج دے مسجد میں نماز پڑھا کیڑا صد یار ہر مسجد میں جو اللہ دا صد بیان ہے کیا فرمایا اللہ اکبر اے اللہ دا بندہ اذان سنیا دا تے کو سکون نہ تھینا پہلے نماز دے ہوتے ونیا چنگے اعمال کریندا رہ گئے ہی واسطے اللہ دا بھی سلام ہووی تمام فرشتیاں دا بھی سلام ہووی چل تیار ہو من جنت تیرے واسطے تیار ہے قرآن کیا فرمایا يقولون سلام عليكم
ایڈو روح نکلی ہے روح نکلی ہے آقا دی حدیث مبارک ہر آسمان دا دروازہ ایویں نہ صحیح ہن جڑے ویلے روح ویندی آقا دروازے چ لنگسی دا صحیح نا یہ تو ڈفسی دیواری کا نہیں لنگسی دا صحیح نا ہی روح دے مستے دروازہ اللہ کھڑا ہے وہ بھی قرآن ہے چپ کیوں کر کے میں اللہ کیا کہ سبحان اللہ سونے یار جڑے ویلے روح قبض ہو گئی ہے فرشتیاں دے جھرمٹ دے اندر روح ویندی پئی ہے اڈو آسمان دے دروازے کھل دے پہ دروازے پہ کھل دے فرمایا حتی اذا جاء وفتحت ابوابها وقال جہل دروازے کھل ویلے روح قبض ہو کے دروازے کو ٹپ دی پئی ہے آسمان سے دروازے کھل گئے ہن جن روح جنت دے دروازے دے اوتے پہنچی ہے جن جنت دے دروازے دے روح پہنچی ہے اللہ فرمایا میرا نیک بندہ ہن جنت وچ ایویں داخل نہ کرے سا ایتھوں بھی پورا پروٹوکول لے سا ایتھوں بھی پورا استقبال کروے سا ہن ایتھوں بھی فرشتے انتظار کھڑے کرے نے ہن سلامیاں کھڑے پیش کرے قرآن کیا فرمایا المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي میرے یار جنت دروازے دے اوتے پہنچ دے اوتے فرشتے پہلے انتظار کھڑے کرے نے اللہ آپ یا فرمانے او میرا نیک بندہ تو دنیا دے وچ رہ کے چنگے اعمال کریندا رہ گئے دنیا دے اندر رہ کے اچھے اعمال کریندا رہ گئے فرمایا ادخلوا الجنہ جا جنت دے اندر داخل ہو جا ماشاءاللہ بہت ہی سونے اور بڑے پیارے انداز کے اندر ماشاءاللہ